فرمایا فرمایا جڑا بندہ دلوں ہو کے نیک اعمال کردا ہے اور بالخصوص اے بڑے اعمال کردا ہے اسی لازم انہوں پاک زندگی عطا کرنے ہیں آفتاں تو پاک زندگی عطا کرنے ہیں مصیبتاں تو پاک زندگی عطا کرنے ہیں دنیا دیاں حسرتاں دے دنیا دے دکھاں تو پاک زندگی عطا کرنے ہیں آؤ کتاب انقلاب پروگرام سننے والو سب نالوں پہلا عمل پتا کیڑا ہے تسی سفر دے اندر ہوو تسی حضر دے اندر ہوو تسی امیری دے اندر ہوو تسی غریبی دے اندر ہوو تسی تعداد تھوڑے ہوو تسی تعداد زیادہ ہوو میرے ویریو ایک عمل دے اندر غفلت نہ کریا جے ورنہ بڑیاں پریشانیاں اٹھاؤ گے ورنہ بڑیاں مصیبتاں اٹھاؤ گے ورنہ دکھاں دی چکی چ پس کے بے بس ہو جاؤ گے اس پہلے عمل دے اندر غفلت نہ کریا جے پہلا کرن والا کام کیڑا ہے صبح دے ٹائم صبح دے اذکار پڑھیا کرو شام دے ٹائم شام دے اذکار پڑھیا کرو صبح دے ٹائم صبح دیاں دعاواں پڑھیا کرو شام دے ٹائم شام دیاں دعاواں پڑھیا کرو صبح دے ٹائم صبح دے مسنون ورد پڑھو شام دے ٹائم شام دے مسنون ورد پڑھو میں اللہ نو گواہ بنا کے کہنا جڑا بندہ صبح دے ٹائم صبح دے اذکار پڑھدا ہے شام دے ٹائم شام دے اذکار پڑھدا ہے اللہ مصیبتاں پریشانیاں دے بوئیاں نو کنڈے لا کے تے رحمتاں برکتاں دے سارے دروازے ہی کھول دیندے نے میں کی مناظرانہ گفتگو کرا کی محققانہ گفتگو کرا کی استدلال تے استنباط کرا کی میں فرقے باطلہ دا رد کرا تھی تیری نے 14 پڑھ لیا نے پت تیرے نے 12 پڑھ لیا نے فلانے دفتر جو لگ گیا ہے اے پتہ کریا کر صبح دے ٹائم صبح دے اذکار پڑھدا ہے شام دے ٹائم شام دے اذکار پڑھدا ہے میں سلفی صاحب دی خدمت گزارش کراں گا آئندہ اپنے ہر پروگرام دے اندر حسن المسلم رکھو پیارے رسول کی پیاری دعائیں جدے صحیح روایتاں ہون یا کم از کم اذکار کارڈ ہر مان والے نو دیو اللہ دے بندو صبح دے ٹائم صبح دے اذکار پڑھو شام دے ٹائم شام دے اذکار پڑھو صبح دے ٹائم صبح دیاں دعاواں پڑھو ساڈے بچے اذکار نہیں دے پڑھتے ساڈیاں بچیاں اذکار نہیں دے پڑھدیاں لو ایماندار نہ سوچو ہاں ہاتھ نہیں میں کھڑا کرانا آپ ہی نمبر لاؤ اج صبح دے اذکار کنے پڑھے ہاتھ نہیں چکنا میں 15 سیکنڈ دینا ذرا سوچو ہاتھ تو نہ چکو غور کرو شام دے اذکار اج کنے پڑھے اوہ جیڑا تواڈے ہاتھ واسطے عمل ہے او تے کرو جے گھر چ تیری بیوی نے صبح دے اذکار نہیں پڑھے ذمہ دار تو ہے 7,000 دا سوٹ تے لیا کے دینا ہے کدی اذکار کارڈ بھی لیا کے دیتا ہے کدی انہوں حسن مسلم ہی لیا کے پڑھائی ہوں جے تیریاں جوان دھیاں نے اگر تیرے گھر صبح دے اذکار نہیں پڑھے اگر تیریاں جوان بیٹیاں نے تیرے گھر دے اندر اج شام دے اذکار نہیں پڑھے غافل تیرے بچے نہیں غافل تو ہے اے کوئی گل نہیں کہ بچے بگڑ گئے سب تو بڑا معاشرے دا عالمی آئے ہوئے بچیاں نو بگڑے ہوئے ماں باپ مل گیا بے نماز باپ مل گیا بے نماز ماں مل گئی ہے اور کئی مدرسے چاہی جانے ہیں صبح دے ٹائم بچیاں دا امتحان لگتا ہے نا کہ وہ چھٹیاں ہوندیاں نے ظاہر ہے کہ چھٹیاں پہنچیاں ہونا انہوں نمبر گھٹ ملتے ہیں تے کئی بچے اٹھن لگے پتہ کیا کریں قاری صاحب یہ میری چھٹیوں کی وجہ سے میرے نمبر نہ کاٹیے کیوں بیٹا قاری صاحب اس لیے کہ گھر میں صبح کے وقت نہ ماما اٹھتی ہے نہ پاپا اٹھتا ہے امی ابو نہیں صبح کے ٹائم اٹھتے میرے ویریو میرے بھراؤ اوے جے تسی صبح شام دے اذکار نہیں پڑھنے تے کنہاں نے پڑھنے نے اوے تسی دین دے ٹھیکیدار جے ذمہ دار جے کتھوں چل کے آئے ہو دین سنن تسی مولانا محمد حسین شیخ پوری نے سنے ہیں تسی حبیب الرحمان یزدانی نے سنے ہیں تسی بڑے بڑے علماء نے سنے ہیں تسی نینداں قربان کر دے جے اور تسی نرم گرم بسترے چھڑ دے جے اجے تک اسی صبح شام دے اذکار تے خود بھی نہیں لگے ساڈے بچے بھی نہیں لگے یار لمحہ فکری ہے اللہ جادو تو بچاتا ہے اللہ حفاظت کرتا ہے اللہ صحت دیتا ہے اللہ برکت دیتا ہے اور میرے کو تے الفاظ بھی نہیں انداز بھی نہیں دلائل بھی نہیں کہ میں اپنے دل دا درد تواڈے دل چ کیویں اتاراں جڑا بندہ صبح شام دے اذکار پڑھدا ہے نا اللہ پاک انہوں دین و دنیا آخرت دے سب خزانے عطا فرما دے سبحان اللہ لو جی پہلا عمل میں تواڈے سامنے بیان کر دیتا ہے صبح دے ٹائم ایک 15 تو 20 دعاواں نے ویسے میری گڈی چ ہمیشہ اذکار کارڈ ہوندے نے لیکن وہ اللہ والوں کو جلدی چ نہ میں گڈی چ رکھ نہیں سکیا ویسے تانوں تحفے چ میں اذکار کارڈ دے کے بھی جاواں گا صبح دے ٹائم صبح دے اذکار پڑھو شام دے ٹائم شام نو پڑھو ایک میں دعا کرنا ٹھڈو ہو کے دعا کرنی اللہ جس شام سانوں موت آئے نا
اس صبح سانو اذکار پڑھن دی توفیق دے آمین ہوڑی نہ کہو آمین اللہ جی صبح نو موت آئے تو شام نو اذکار پڑھن دی توفیق دے آمین نبی علیہ الصلوۃ والسلام دے کول ایک صحابی ہیں جو میرے وال جڑا پیغام میں دینا چاہتا ہوں کتاب انقلاب سننے والوں میں انقلاب پیدا کرنے والے اعمال بیان کر رہے ہیں نبی علیہ الصلوۃ والسلام دے کول ایک صحابی ہیں جو آگے کہنے لگے اللہ کے رسول مجھے پچھوں نے ڈس لیا ہے درد بہت زیادہ ہے پین بہت زیادہ ہے اللہ کے پیغمبر تکلیف بہت زیادہ ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرے صحابی اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق تو شام کو کیوں نہیں پڑھیا اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق صبح نو کیوں نہیں پڑھیا آپ نے فرمایا جڑا اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق صبح دے ٹائم پڑھ لیندا ہے شام دے ٹائم پڑھ لیندا ہے تو پچھو دیاں گلاں کرنا ہے پوری مخلوق چوں کوئی بھی مخلوق اس بندے نو نقصان دے ہی نہیں سکتی سبحان اللہ کتاب انقلاب سننے والوں جے زندگی چ بہتری چاہندے جے مصیبتاں دکھاں تو بچنا چاہندے جے بابیاں کو نہیں جانا ملنگاں کو نہیں جانا میرے موبائل دے اندر ایک کلپ پہ ایک عورت جڑی ہے بچہ لین واسطے داتا دربار گئی ہے داتا دربار گئی ہے تے انٹرویو دے رہی ہے آندی ہے مینوں ایک خاص کمرے چ لے گیا تے آکھیا کہ آؤ تے تینوں بچہ دین واسطے خاص دم کرنا ہے مینوں بسکٹ کھلا کے نشے والے بسکٹ کھلا کے بے ہوش کر کے تے میرے نال بدکاری کردے رہے نے آندی اس کمرے دے اندر ہور بھی کئی جوان بچیاں موجود سن ہاتھ جوڑ کے کہنا جتھوں تک میری سیڑھی جائے عزتاں بچاؤ ایمان بچاؤ تہاڈا ملک جڑا جے دہشت گردی دے دھانے تے کھڑیا جے ہر ویلے تیار رہو میری گل دا غصہ نہ کریو جڑا صبح دے ذکر نہیں پڑھدا او موت دی تیاری نہیں جے کردا پیا جڑا شام دے اذکار نہیں توجہ نہ پڑھدا شوق نہ پڑھدا موت دی کوئی تیاری نہیں خود بھی تیاری کرو اوے بچیاں دے سال تسی آندے 5 منگے دا میں پلاٹ دے دیتا ہے بازار میں نے دکان دے دی ہے فلاں میں نے بنگلہ دے دیا ہے اوے تو پورا لالا مصا بھی اپنے بچیاں دے نال آ کے مر جا پورا تو گجرات بھی بچیاں نوں دے کے مر جا جے تیرے بچے صبح شام دے اذکار نہیں نہ پڑھدے تو انہاں دا مستقبل سیف نہیں کر کے جا رہا تو انہاں دا مستقبل جڑا ہے نا وہ محفوظ نہیں کر کے جا رہا تے جے تیری بچی اذکار پڑھے بچہ اذکار پڑھے بیوی اذکار پڑھے بہو اذکار پڑھے سارے صبح شام دے اذکار پڑھے تے پھر قبراں تے سنگے مرمر لان دی لوڑ اچھی بولو شاڑ چاڑن دی لوڑ سارے بولو دیوے لاؤن دی لوڑ مر گیا دنیا تو ٹر گیا تیرا بچہ صبح دے ٹائم اٹھ کے صبح دے اذکار پڑھدا ہے تیری بچی صبح دے ٹائم اٹھ کے صبح دے اذکار پڑھدی ہے تے نالے آندی ہے ربنا اغفر لی ولوالدیا سبحان اللہ اے بندے دی سیٹل والسابقون السابقون اے بندے جڑے اگے ود گئے جے اے بندے جڑے سب نو کراس کر گئے جے اے بندے جڑے اعلی نمبر لے گئے جے میں کو صبح شام دے اذکار دی اہمیت فضیلت نہیں بیان کر رہا میں تے تانوں 3 مال دا ایک پیکج دے کے جانا چاہنا صبح دے ٹائم صبح دے اذکار پڑھو شام دے ٹائم شام دے اذکار پڑھو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم جڑا 3 دفعہ صبح پڑھ لیندا ہے 3 دفعہ شام نو پڑھ لیندا ہے او دے تے فالج دا حملہ نہیں ہوندا کینسر دا حملہ نہیں ہوندا انہوں ڈاکو نہیں پیندا انہوں چور نہیں پیندا ہاں ہاں بڑی ذمہ داری نہ گل کہہ رہے ہیں اللہ مرض تو بچاندا ہے پریشانی تو بچاندا ہے ہر آفت مصیبت تو بچاندا ہے ایک راوی نے حدیث بیان کی ہے تو جو میرے وال کتاب انقلاب سننے والوں او جن نے بیان کیتی او دا اپنا ایک پاسا جڑا فالج زدہ ہے او دے فالج دا حملہ ہویا ہے حدیث سننے والا فجعل ينظر الیہ اینڈ پوری نظر ٹکٹکا کے او دے جسم وال ویکھ رہا ہے یعنی دسنا انہوں یہ چاہندا ہے تو انا سا جڑا دعا پڑھے انہوں فلاں فلاں کچھ نہیں ہوندا تے تینوں تے آ فالج ہویا ہے ایڈی تیری گل دے سچی ہے تے تینوں فالج گل نہیں ہویا ہے او بندہ دی گل سمجھ گیا دیکھنا سمجھ گیا تے جواب اندر کہندا ہے ویریا میں ساری زندگی نبی پاک دی دسی پڑھائی پڑھدا رہا اللہ نے مینوں ساری زندگی آفتاں تے مصیبتاں تو بچایا ہے لیکن اللہ دی تقدیر غالب آئی ہے جدن میرے تے فالج دا حملہ ہویا ہے ادھر میں دعا پڑھنا ہی بھول گیا ادھر میرے کو دعا نہیں پڑھی گئی تے گل وہی سچی ہے جے دے بارے قرآن نے آکھیا والنجم اذا ہوا والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى غصہ نہ کرے آجے رفل دین سنت ہے سینے دے ہاتھ بننا سنت ہے پیرنا پیر لاؤنا اینے جانے سنت مان دے جڑا جڑا مندا وہ بولے پیرنا پیر لانا
سنت مسواک کرنا سنت بازار چ بولتے نہیں تھکتے مسیتے بہ کے بڑے سنجیدہ ہو جاتے جواب تے دیا کرو مولوی دی گل دا سجے ہاتھ نہ کھانا سنت سارے بولو بسم اللہ پڑھ کے کھانا سنت اور کتاب انقلاب سننے والوں اگر افریہ دین سنت ہے میں مانتا ہوں سینے پہ ہاتھ باندھنا سنت ہے میں مانتا ہوں پاؤں سے پاؤں ملانا سنت ہے کب میں اس کا انکار کرتا ہوں یہ سنت ہے اللہ پاک نے معیار السنہ بنایا ہے اللہ پاک نے معیار الحدیث بنایا ہے لیکن اہل حدیث و اہل سنت کہلانے والوں مجھے پیغمبر کی ایک صبح تو دکھلاؤ جس صبح میں نبی پاک نے صبح کے اذکار نہ پڑھے ہوں وقت بھی مہورتا ہوئے توجہ میرے بال وقت بھی صبح نہ ہوئے تے الفاظ بھی او ہون جڑے الفاظ کبھی نبی پاک مدینے چ پڑھتے سی تے ناشتے کی طلب ہی نہیں رہتی خرچہ بچاؤ روحانی طور تے بندہ اج میں تمہیں ایک چھوٹی جی گل کہنی ہے او بھائی ناشتہ رہندا رہ جائے شام دا کھانا رہندا رہ جائے اذکار نہیں رہنا چاہیے ناشتہ رہندا ہے تسی کتھے رہن دے بولو تے صحیح نا ناشتہ رہندا ہے شام کا کھانا رہندا ہے ہس کے میری گل گوا چھڑی جے میرا مزاج نہیں ہے لطیفے دے ٹچ کرا تے مخور استغفر اللہ اے کانفرنس تے تھیٹر نہ بناؤ الحمدللہ تسی بڑے سنجیدہ بیٹھے ہو ورنہ جو میں کی لفظ بولا جو میں غیر سنجیدگیاں دیکھ رہی نا مساجد دے اندر کانفرنساں دے اندر انا للہ و انا الیہ راجعون میرے پیارے بھائیو جتن تانوں ناشتے تے شام دے کھانے نالوں شام دے اذکار زیادہ عزیز ہو گئے نا ادھر اللہ تیری زندگی دی مٹی بھی سونا بنائے گا حضرت عمر خون دی اندر لت پت نے رسی اللہ تعالی عنہ زخمی ہون دا فکر نہیں فکر دے کے گل تے آندے نے مینوں دسو فجر دی نماز پڑھی ہے کہ نہیں پڑھی کھان پین نالوں زیادہ جدوں اذکار نال پیار کرو گے اللہ بہارا لا دے گا حضرات میں پہلا عمل بیان کر چکے ہیں صبح کے اذکار صبح کو پڑھو شام کے اذکار شام کو پڑھو اللہ پاک نے فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم اجرهم باحسن ما كانوا يعملون ہاتھ کھڑے کرو کیڑا کیڑا پڑے گا اینڈ میں نہ بہاؤ چٹا کونیاں ونگیاں بھی نہ کر رہے چکو یا اللہ جیڑی کونی ونگی ہے انہوں کچھ نہیں دینا تے جنہیں ٹٹوں کونی ہے سدھی کیتی ہے نا اللہ نو کعبۃ اللہ دے سامنے صبح دے اذکار پڑھن دی توفیق دے دے آمین اور کتاب انقلاب سننے والے اللہ نے فقیر دی دعا رد نہیں دے کرنی توفیق دے گا رب ہاتھ چکو شام دے ٹائم شام دے اذکار پڑھو گے انشاءاللہ اللہ جنہیں دلوں کے وعدہ کر لیا انہوں مسجد نبی دی شام دے اذکار پڑھن دی توفیق دے دے آمین اور پورے علاقے دی قیادت بیٹھی ہے میں گزدانی صاحب احمد دی توجہ مبذول کروانا نہایت باوقار شخصیت میں نے رسائنا کم از کم ضلع گجرات کے اندر کوئی مسجد ایسی نہیں ہونی چاہیے تھی جس مسجد کے اندر اذکار کلاس نہ ہو 8 روزہ اذکار کلاس قائم کرو 15 روزہ اذکار کلاس قائم کرو 70 سال دے بابے 60 سال دے بابے پتہ ہی نہیں انہوں نے کیڑی شے پڑھنی کیڑی نہیں پڑھنی چھوٹے چھوٹے فائدے خود کتاب مرتب کرو سلفی صاحب مرتب کر سکتے حسن المسلم میری الحمدللہ ذاتی اس موضوع دے کتاباں نے رسائل میں اذکار کارڈ درجنوں میرے کول نے ہر مسجد کے اندر اذکار کلاس قائم کرو اے جے وقت دی سب تو بڑی ضرورت تیری محنت کوشش دی وجہ تو کسی نے ایک دعا یاد کر لی نا تیری جنت واسطے اے عمل ہی کافی ہے انشاءاللہ پڑھو گے انشاءاللہ تے ٹھلی ہوگی پڑھو گے انشاءاللہ من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون بیان کرنا چاہنا پہلا عمل میں بیان کیتا ہے بہو نو اذکار یاد کراؤ
بیوی نو یاد کراؤ بچیاں نو یاد کراؤ بچیاں نو یاد کراؤ اپنے بھانجے بھتیجیاں نو یاد کراؤ نمازیاں نو یاد کراؤ دوسرا کرنے والا عمل ہے سنو میرے پیارے بھائیو اگر آفتاں تو بچنا چاہتے نے مصیبتاں تو بچنا چاہتے نے پریشانیاں تو بچنا چاہتے نے زندگی دا لمحہ لمحہ جے مبارک بنانا چاہتے نے ایمان دی لذت لینا چاہتے نے جے چاہتے نے آئیاں ہوئیاں آفتاں بھی اپنا رستہ بدل لین جے چاہتے نے ساریاں رکاوٹاں کھل جان ساریاں بندشاں دور ہو جان پھر کرنے والا دوسرا کام ہے اور میرے مسلمان بھائیو اپنی حیثیت رہ کے اپنی طاقت دے مطابق اپنی قوت دے مطابق اپنی پسلی دے مطابق اپنی مالی حیثیت دے مطابق بلا ناگا بغیر چھٹی دے روزانہ اللہ دے رستے اندر صدقہ کریا کر خیرات کریا کر کدی مسیتے کچھ دے دیا کر کدی کسی یتیم نو دے دیا کر کسی کدی بیوہ نو دے دیا کر کدی کسی بھوکے نو روٹی کھوا دیا کر اور ٹھو میاڑا چک دے باسیو لالا مصائب دا کرو توڑ والیو میں اپنے اللہ دی عزت نو گواہ بنا کے کہنا جیڑا چپ کے ڈیلی صدقہ کردا ہے تانوں کنے کیا لکھاں روپیہ دینا ہے تانوں کنے کیا کہ صرف ملنا نال صدقہ کرے تانوں کنے کیا صرف فیکٹری دا مالک صدقہ کرے 5000 مہینے دا لینا ہے او چویں 50 روپے سائڈ تے کر دے روپیہ کر کے روزانہ مسجد دے گلے چ پا دیا کر کسے غریب نو دے دیا کر جیڑا بندہ روزانہ بلا ناگا صدقہ خیرات کردا ہے اللہ اودیاں صلاحیتاں چ بھی اضافے کردا ہے اللہ پاک دے حاصلاں نو بھی ناکام کردا ہے تے جدھر جدھر جاندا ہے اللہ تکلیفاں تے رکاوٹاں دور کر کے اپنی رحمتاں تے برکتاں تے قبولیتاں دے سارے دروازے کھول دیندا ہے سبحان اللہ ساڈے ہاں بڑا غلط کنسپٹ ہے معاشرے وچ بلا کیڑا اسی اپنے صدقہ تے اونے کرنا ہے جڑا مل دا مالک ہے جڑا فیکٹری دا مالک ہے بھاجی صدقہ تے اونے کرنا ہے جڑا 50,000 مہینے دا لیندا ہے اے تینوں کنے کیا ہے جویں روزانہ ادھر دیکھو بھائی جویں روزانہ سنتا پڑھدے ہو جویں روزانہ ذکر کردے ہو ایویں روزانہ بلا ناگا 5 روپے دو تانوں ایک بار صحیح دی اس دا خلاصہ سناواں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایک غریب بڑا بندہ اللہ دے رستے دے اندر 1 روپیہ دیندا ہے اللہ پاک انہوں 1 لاکھ دے برابر ثواب عطا فرما دیندے نے واہ میرے اللہ تو غریبی ویکھ کے بھی بندے نوں نہیں ددکاردا ٹھو میاڑے اندر لالو مولانا موسیٰ دے اندر ایک بندہ اللہ دے رستے چ کھجور دیندا ہے گوانڈی مزاق کردا ہے لوگ آندے نے کی لوڑ پئی سی کھجور دے کی لبنا تینوں کھجور دے کے سنو اے لوگو غریباں دے صدقے خیرات نال اللہ کتنا پیار کردا ہے غریباں دی غربت بڑھ گئی جے صدقہ نہیں کردے بیماراں دی بیماری بڑھ گئی جے صدقہ نہیں کردے جڑے اج تو پہلے 15,000 لیندے ہیں اج بھی 15 لیندے نے مسئلہ کی ہے صدقہ نہیں کردے اوے لوگو غریبی چ بہت شوق نال صدقہ کریا کرو بھاویں روپیہ کریا کرو بھاویں تھیلی کریا کرو دلی بلا ناگا کریا کرو احباب کرام یہ کہتے نبی پاک ہمیں بخاری پڑھ کے سنانا ایک بندہ اللہ دے رستے وچ کھجور دیندا ہے اللہ دی کھجور سجے ہاتھ نال قبول کر دے نے اے دے کھجور دے کے پاسے تے ہو گیا مذاق ڈاؤن والے مذاق بھی ڈالیا لیکن نبی علیہ السلام نے کی فرمایا اللہ دی کھجور نو وڈا کردے رہندے نے وڈا کردے رہندے جویں تسی گھوڑی دے بچے نو پال دے ہو نبی علیہ السلام نے فرمایا اللہ کھجور وڈی کردے رہندے نے وڈی کردے رہندے نے تے جدوں پہاڑ دے برابر ہو جاندی ہے والا میں تیری قدردانی تے قربان جاواں جنہ دی خاطر چوکاں چرستیاں وچ کھلو کے نمازاں نہیں نہ پڑھدا تے جنہ دی خاطر راتاں برباد کرنے 5 منٹ انہاں دا جنازہ بھی اسی پڑھانے 5 منٹ جنازہ لیٹ ہو جائے نا بیٹا تے علی کھڑیاں وا ہوندے نے شاید صاحب 5 منٹ اوتے ہو گئے نے پڑھا بھی چھڈو جنہ دی خاطر جوانی برباد کیتی ہو نا اے جنازگاہ دے اندر 5 منٹ دی لیٹ بھی برداشت نہیں کرتے اس رب نے پیار پا کھجور دیتی ہو رب وڈا کردا ہے تے جتن او پہاڑ دے برابر ہو جاندی ہے اللہ کہندے نے او غریبڑیا تو کھجور نہیں دیتی تو میرے رستے اندر او پہاڑ ہی دے دیتا میں کوئی صدقے دی فضیلت اہمیت بیان نہیں کر رہا ورنہ ماشاءاللہ اللہ دے فضل نال جڑے مینوں واقعات یاد ہیں نا قرآن چوں صحیحین چوں سنن اربع چوں مشکات المصابیح چوں رجال دیاں کتاباں چوں انہاں دی تعداد اللہ دے فضل نال درجناں دے اندر ہے میں تانوں درجناں واقعات سنا سکنا اس بندے نے صدقہ کیتا تے اس آفت تو بچیا اس بندے نے صدقہ کیتا تے اس مصیبت تو بچیا بس میں تانوں موٹی جی گل تیناں چیزاں دا پیکج بنا کے دے رہا ایک تے روزانہ بلا ناگا صبح شام دے اذکار پڑھنے نے اپنی نسل چ نیکی منتقل کر دیو اور دوسری گل پتہ کی ہے آ جڑے بچے بیٹھے نے
ਤੁਹਾਡੇ ਪੋਤੇ ਦੋਤੇ ਭਾਂਜੇ ਭਤੀਜੇ ਐਨ ਜੇਬ ਚੋਂ ਪੈਸੇ ਕੱਢ ਕੇ ਨਾ ਕਦੀ ਕਦੀ ਪੁੱਤਰ MC ਤੇ ਦੇ ਦੇ, ਪੁੱਤਰ MC ਤੇ ਦੇ ਦੇ, ਬੱਚਿਆ ਇਹ ਫਲਾਣ ਨੂੰ ਦੇ ਦੇ। ਆ ਛੋਟੇ ਛੋਟੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਤਰਬੀਅਤ ਕਰੋ। ਉਹ ਆ ਕਰਨ ਵਾਲੇ ਕੰਮ ਜੇ ਡਿੱਗੀਆਂ ਨੂੰ ਰੱਬ ਉਠਾਉਂਦਾ। दावीऊ बरसातुम बिसदका, पैगंबर की सही हदीस है। मां बीमार है, बीवी बीमार है, भैन बीमार है, कोई रिश्तेदार बीमार है, डॉक्टरां नु विखाओ, हकीमां नु विखाओ, पर मदीने वाले मुर्शिद कहंदे ने रब दी राह सदका दिया करो, अल्लाह बीमारां नु शिफा अता कर देंदे। लो जी, आखिरी गल ते मेरा सलाम करा तवज्जो करना। अल्लाह पाक ने कुरान पाक में फरमाया, फरमाया अल्लाह पाक ने कुरान पाक अंदर बहार पैदा करो हर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। इन्नी आवाज नाल दे खजाम ही नहीं बनदी, मैं बहार किया जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम के कुरान है। फरमाया मन अमिला सालिहम मिन ज़करिन औ उन्सा व हुवा मुमिनुन फलनुहयिन्नहु हयातन तय्यबा व लनजज़ियन्नहुम अजरहुम बिअहसनि मा कानू यअमलून। सुनो लोगो, जड़ी मैं तीसरी ते आखिरी गल करके अपनी बात को खत्म करना चाहना। सबक दी तरह याद कर लो, सबक दी तरह याद कर लो। पहला काम है सुबह शाम दे अज़कार पढ़ने ने, बिला नागा पढ़ने ने। ये पढ़न का टाइम भी सुन लो। सुबह शाम दे सुबह दे जेड़े अज़कार ने फजर दी अज़ान तो बाद भी पढ़ सकते हो ते जमात तो पहले भी पढ़ सकते हो। सुबह दे अज़कार जमात तो पहले भी, तरूए फजर तो बाद बंदा अज़कार पढ़ सकता। भाई मसले का भी तो पता होना चाहिए ना। सुबह दे अज़कार अज़ान तो बाद पढ़ लो, जमात तो पहले पढ़ लो, जमात तो बाद पढ़ लो। या अल्लाह ना करे अख किसी वेले लेट खुली है, कोई साल च हो जाता ना बंदा घटा के बंदा 8 बजे उठता है, कोई साल च एक दो बारी इंज। अच्छा तुम परेशान हो गए तो डेली होंगे। मैं भी है ना चुप बड़ी बट्टी है, कोई अच्छी गल कोई होर है। अल्लाह ना करे किसी वेले 8 बजे उठो, अल्लाह ना करे। बोलो बोलो को अल्लाह, सारे नहीं बोलते। अल्लाह ना करे को साल च कभी तुसी को 8 बजे उठो ते उठ के उस वेले नमाज पढ़ के अज़कार पढ़। अज़कार च नागा नहीं। शाम दे जड़े अज़कार ने मसले भी समझिया करो। शाम दे अज़कार दा टाइम उसूली तौर ते असर तो बाद शुरू हो जाता है। बाद में हकीकी ने आख्या है ज़वाल तो बाद शुरू हो जाता है, लेकिन ज्यादा बेहतर है असर तो लैके मगरब तक। मगरब तो बाद रात है, शाम नहीं। अल्लाहुम्मा बेका अम सही ना, अम सही ना दा माना हमने शाम की। ते शाम जड़ी है सूरज डुबन तो पहले वे, ते सूरज डूब गया तो फिर की शाम के अज़कार ये असर के बाद पढ़े या मगरब से पहले पढ़े, लेकिन मगरब के बाद पढ़ना भी जायज़ है। मगरब तो बाद भी पढ़े जा सकते। पहला अमले वे सुबह शाम दे अज़कार पढ़ो। ऐसे नागा नहीं करना, ला नागा फीहा, इसमें कोई नागा नहीं करना। दूसरा अमल जड़ा मैं दसना चाहना, रोजाना की करना है। अच्छा तिना चो नहीं करना है, फिर बोलते नहीं जे बिला नागा की करना है। जदी तकरीर इंशाअल्लाह तुहाडे को कराउणी है। बिला नागा की करना है, भावें रुपये 5 दियो भावें 2 दियो, अल्लाह दे हुक्म दियो। और रब जेड़ा ना पैसे दी कथरत नहीं देंदा, रब दिल दा इखलास है। सुभान अल्लाह। अल्लाह को पता है एनी लोड़ है, मां प्यो भी ने, धियां भी ने, सारे मामले 15,000 बेचारा महीने का लेंदा है। अल्लाह को पता है ए बंदा बोलदा किथों है ते सोचदा की है ते किहड़े जज्बे ना दे रहा। सूद खोलन दा कादा सदका है, मैं नहीं इस पासे जाना। दुनियादारां दा कादा सदका है, जेड़ा हलाल हराम दी तमीज ना करे ओदा कादा सदका है। सदका ते तेरा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, कुरान ने फरमाया बिला नागा करो। आइए मैं तीसरा अमल बयान करके बात खत्म करा। फरमाया मन अमिला सालिहम मिन ज़करिन औ उन्सा व हुवा मुमिनुन फलनुहयिन्नहु हयातन तय्यबा व लनजज़ियन्नहुम अजरहुम बिअहसनि मा कानू यअमलून। इनकलाब सुनने वालों, तीसरा अमल है करिया जे अल्लाह तुहाडी कदी कट नहीं लगन देगा। कोई दुख तुहाडे ते अल्लाह हावी नहीं होण देगा, किसी हासद नूं अल्लाह कामयाब नहीं होण देगा। सुबह शाम दे अज़कार पढ़ो, बिला नागा छुप छुप के सदका खिरात करो। ते तीसरा करन वाला काम मेरियो मेरे मुसलमान वीरो, हर वेले शुक्र दी कैफियत च रहो,
حمد دی کیفیت چ رہو اللہ دی تعریف دی کیفیت چ رہو جڑا بندہ ہر ویلے شکر دی کیفیت چ رہندا ہے اللہ پاک انہوں خوشیاں تے برکتاں تے بہاراں عطا فرما دیتے سبحان اللہ نشکرے بندے نو کدی خیر نہیں دے پیندی نشکرا بندہ کدی خوش نہیں جے ہوندا نشکرے بندے دی زندگی وچ کدی انقلاب نہیں جے ہوندا الحمدللہ اللہ دا شکر ادا کریا کرو اللہ نے عقیدہ توحید دیتا ہے اللہ نے عقیدہ سنت دیتا ہے صحابہ دی عزت دا چوکیدار بنایا ہے حضرت حسین دی عزت دا چوکیدار بنایا ہے آل علی دی عزت دا چوکیدار بنایا ہے اللہ پاک نے کتاب انقلاب دا سانو حامل بنایا ہے مدینے والے دا غلام بنایا ہے یار اس تو وڈا رب دا احسان کیڑا ہے تو جو میرے میں اپنے بچیاں چو اٹھ کے آیا فیصلہ بادوں رکاوٹاں توڑ کے اللہ دی فضل نہ میں پہنچیا ہنے میں اٹھ کے اپنے بچیاں کو ٹر جانا ہے تسی بھی اپنے بچیاں کو اٹھ کے آئے ہو ہنے اٹھ کے اپنے بچیاں کو ٹر جاؤ گے بچیاں چو اٹھ کے آنا پھر بعد چو اٹھ کے بچیاں چ جانا ایڈی وڈی نعمت ہے اللہ دی قسم اسی تے اس نعمت دا بھی شکر ادا نہیں کر سکتے انہاں نوں پوچھو جنہاں دیاں راتاں وی جیلاں اندر نے تے دن وی جنہاں دیاں راتاں بھی ہسپتالاں چ نے تے دن بھی اب مینوں ایک نا مقتدی نے دسیا پوچھیا جی شیخ صاحب میرے ساڑے نو کرنٹ پی گیا تے اسی الائڈ ہاسپٹل گئے تے نال تے بیڈ تے نا ایک عورت میری بیوی نو رو کے کہن لگی بھੈਣ جدوں گھر جائے گی نا مینوں بھی اپنے گھر لے آئی آ میرا خامد نال دے بیڈ تے وے 1 مہینہ ہو گیا میں ہسپتال چ آئی ہاں نہ میں غسل کر کے ویکھیا تے نہ میں کپڑے بدل کے کسی دے پیٹ دا آپریشن ہے کسی دی لت دا آپریشن ہے کسی دے دماغ دا آپریشن ہے اور میرے مسلمان بھائیو جے اللہ نے صحت دیتی ہے ساڈے بچے لولے نہیں ساڈے بچے لنگڑے نہیں کانے نہیں انے نہیں اور اللہ نے جے دھیاں دتیاں نے پت دیتے نے پیراں تے چلدے پھرنے آ اے اللہ دا چھوٹا احسان یہ مطلب ہے کہ اسی بدماش بن جائیے ظالم بن جائیے چغل خور بن جائیے یہ مطلب ہے اسی اپنے دا جینا حرام کر دیے ماں پیو دے نک چ دم کر دیے شکر ادا کرو راتاں جیلاں چ نہیں راتاں ہسپتالاں چ نہیں شکر کرو اللہ نے سانو جہو جے دھیو پوت دیتے نے الحمدللہ کئی ایسے بھی ہے نا جنہاں کو کچھ بھی نہیں تے دعا کر دیو ہندرا بھڑے رو نالو چپ چنگی جے دعا چاج نہ کریو اللہ جنہاں بھڑا کو ویر نہیں اللہ انہاں نو اپنی رحمت نال ویر دے دے آمین اللہ اپنی رحمت نال نیک بیٹے دے دے آمین اللہ سونیا جنہاں کو دھیاں پوت نے انہاں دے دھیاں بچیاں نوں اللہ قرآن دا